سرکار نے فرمایا چار کم دا سامنا چاہنا انہاں تے عمل کریں دا جل وقت تو جنت منگے یا نہ منگے رب دی جنت تیری خاطر دعا منگنا او کیڑے عمل دے سامنا چاہنا توجہ فرما یہ ماہ رمضان دے اندر عموماً اس حوالے دے نال پہلا عمل کیا ہے میرے کریم نے فرمایا وتعالی القرآن قرآن دی تلاوت کر قرآن دی تلاوت کریں دا جل پہلے تو جنت دی دعا منگ دے فرمایا ہن تو منگے یا نہ منگے رب دی جنت تیری خاطر دعا بلکہ جڑے حدیث دے الفاظ ہوئے نا میرے کریم نے فرمایا رب دی جنت چار بندیاں تے عاشق ہوئے چار بندیاں تے عاشق ہوویں دیے اون دے وچوں پہلا او جوان اے جڑا قرآن دی تلاوت کریں دے اللہ اکبر دوستاں نے محترم توجہ فرماؤ دوجا کیڑا جوان اے فرمایا وحافظ اللسان پورا مہینہ روزہ رکھ دیں کاش کے اکھ دا وی روزہ زبان دا وی مایا زبان دا وی روزہ رکھتا جڑا زبان دی حفاظت کریں دے جنت عاشق ہو ویندی اے تریجا کیڑا عمل اے میرے کریم نے فرمایا وا مطعم الجیان بھکھے کو کھانا کھوا تا جنت عاشق سبحان اللہ میں تو خدا دی عظمت دی قسم اے بعض اوقات بندہ صرف تصویر دی خاطر وی میڈیا تے یا تا چڑھ ویسی او جتنا بھی لکھاں دے حساب نال اگر او پیسے ونڈے دا کھڑے نیت اے سی کہ میڈیا تے تصویر آ ونجے لوگوں کو پتہ لگ ونجے او کو جنت نہیں ملدی ایڈو ایک روٹی چاہ کے فقیر کو بندہ دین دے چاہ اوندا پیٹ بھرین دے چاہ رب جنت سبحان اللہ ایم ہوندی ہے کہ نہیں ہوندی بعض اوقات اوندے کولو یا ایک روٹی زیادہ آدھرا چوتھا عمل چا دساواں میرے کریم نے فرمایا والصائمین فی شہر رمضان چوتھا عمل اے کریں دا جو رب دی جنت عاشق ہوئے سے وقت تو دعا منگے یا نہ منگے میرے کریم او کیڑا عمل اے فرمایا والصائمین فی شہر رمضان رمضان المبارک دے سارے روز رکھنا رمضان المبارک دے سارے روزے رکھنا اللہ اکبر حضرت ربیہ جملہ چارج کراں حدیث چارج کراں تاکہ گال سمجھ آونجے میرے کریم دے صحابہ کرام حضور دے نال اتنا پیار کرے نے جدن بھی میرے کریم وضو فرمے نے صحابہ پانی دا قطرہ تل